او جا کم کر کنجر، کوئی قوم نہیں، کیفیت آ۔ آہو جی، اوہ نظر آ رہی اے۔ ہوئی پئی تہاڈی۔ ایہہ بابا جی نجومی نیں؟ میں تیرے تھپڑ مار کے مہرا لاہ دینا۔ کیوں؟ بابا جی۔ ایہہ کون اے کالا بتاؤ؟ ایہہ اسیں کتا تے بلی رگڑ کے بنایا جی۔ ممی۔ ہاں، تیری بنتکاری تے تے دو بوریاں زعفران لگیا۔ آہ دیکھ تے سہی کاہلی دے سودے۔ آہ دیکھ، 43 مہینے بعد پیدائش ہوئی اے۔ بڑی گل اے، ایڈا لیٹ تجربہ ہویا۔ پتہ کی اے، چنگی چیز چاہیدی ہووے نا، ہاں جی۔ ٹائم منگدی اے۔ کیا کہنے جی، کیا کہنے، ٹائم تے اینا لگا، گھر دیاں نے لوڈ شیڈنگ نہیں ویکھی، ٹائم ای لایا۔ ہاں، تینوں جم کے تے ماں تیری صوبیدارنی لگ گئی سی۔ ایڈا کسے ٹیڑی بکری دا بچہ۔ بابا جی۔ بابا نہیں، نجومی عامر زین۔ ایہناں نے کیہڑا کنجراں نے کہنا۔ ایہہ زین کون اے؟ اوہ تاں بابا ای آ، لانا جانا نا۔ اچھا۔ اللہ پاک دا تیرے تے کرم نہیں، اسیں کہہ سکدے۔ آئے گئے دی نا عزت کریا کر، کسے ویلے وی کسے نوں ابا کہنا پے جانا تینوں۔ بابا، دنیا دا واحد رنگ توں اے کہ جیہدے تے اچانک چھاپا وی پوے تے اڈدا ای نہیں۔ ایہہ قدرتی، ایہنوں طاقت کہندے آ۔ ایہہ جی، تہانوں کی مسئلہ؟ میری گل سنو نجومی صاحب، میرا ہتھ ویکھ کے دسو، جیہدے نال میں پیار کردی آں، میرے نال کیوں نہیں کردا؟ حال دلیل جمن جمن میرے دل کی بات بتائے۔ ہاں؟ او، حیا کر۔ او وڑ گئے بھین تے، میں نہیں دیکھدا۔ کھڑکی بابا۔ اوئے، ایہہ اپنے کم دا حساب آ۔ ایہہ کیہڑا حساب آ؟ کڑی دے نک چ ہتھ پا کے ہتھ ویکھن ڈئی۔ شکر کر اللہ نے تینوں ایہہ کم سکھا تا۔ ایہہ تے انی دے جنج دا تیرا رنگ اے، تیرا اپنا دل نہیں کردا اپنے ہتھ ویکھیں۔ ایہہ بڑا میں جیلے خرادی کو بنوایا۔ ایہہ قدرتی پروڈکٹ اے۔ قدرتی پروڈکٹ؟ جی۔ دسو۔ اصل دے وچ مسئلہ اس طرح اے۔ بابا۔ او وڑ گئے بھین دے۔ اوہی گل، اوہی گل۔ ایہناں گلاں توں تیری ماں نے تینوں گھروں باہر دکان پا کے دتی اے۔ جے پیو گھر نہیں ہوندا تے ماں نوں وی ہتھ پا کے کہندا، ہتھ ویکھاں۔ ایہنوں کہندے ایٹیکیٹس۔ تو الف تا البا، او ٹئیے، ٹی نونوا نو، ایٹیکیٹس۔ بڑی گل اے، بڑی گل اے بابا جی، تسیں نا ضرورت توں زیادہ تعلیم حاصل کر لئی۔ صرف ماڑے سکولاں دیاں فیساں تاریاں۔ ماں ایہدی اج وی ڈجکوٹ نوں ججکوٹ کہندی اے۔ میری دادی اج وی انگلش اخبار مطالعہ کردی اے۔ جا، جا کے دیکھ لے اوہدے دفتر۔ اچھا۔ کیہڑے دفتر؟ مطالعہ نہیں کردی، روڈاں توں چکدی اے۔ ہاں، تیری ماں تے EFU چ ایریا منیجر اے۔ ایتھے GC university بیٹھی اے باہر، مسواکاں رکھ کے انج۔ جی۔ میرا ہتھ ویکھ کے دسو، میرے نال پیار کیوں نہیں کردا؟ اصل چ ہوندا اس طرح بئی۔ بابا۔ کی بدتمیزی؟ تینوں میں ایہہ وی نہیں کہہ سکدا کہ تینوں مرنا بھلیا، کیونکہ تینوں موت تے آنی نہیں، تینوں جدوں وی آئی کسے دی آئی آنی۔ کداں؟ آہ ہتھ ویکھنا، ویکھ تے سہی، ایڈی سوہنی لڑکی اے تے توں صرف ہتھ ویکھ، ہتھ کر نہ اوہدے نال۔ ڈرامہ دیکھو تسیں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسیں آئے ہو، رونقاں لگیاں، لیکن احتیاط ضروری اے۔ اک دو واری نا انج انج کر لئی دا ہوندا۔ کہہ کیوں رہیا اے؟ ہاں جی۔ میں کہیا، کہہ کیوں رہے نیں؟ دیکھ، اوہناں نوں کجھ سمجھاؤن والا ہے نہیں۔ اللہ معافی دیوے، تسیں تاریخ پٹ کے دیکھ لو۔ ہاں۔ چلدے ڈرامے چ پھرنا حرام آ۔ اوہنے پتہ نہیں کنی شلوار پائی آ، بہندا ای نہیں۔ میری دکانداری دا مسئلہ، چلدی پامسٹری چ بولنا نہیں۔ نہیں، نہیں۔ آہ جیہڑا تسیں ہوکا لیا، تہاڈے مونہہ اجنبی جیہا لگدا اے۔ اوہ کیوں؟ پتہ کی گل، میں تے بالغ ہونا نومبر توں بعد۔ اچھا، اوہ کیوں؟ آہ جنہاں دی عمر زیادہ ہوندی نا، اچھا دسو، میں بڑی پریشان آں۔ کی اے؟ پریشان۔ بابا، پریشان تے سنیا، پڑیشان کی ہوندا؟ پریشان ہوندا جس طرح تسی ادرک والی چاہ پی لو۔ فیر انج دا رنگ ہوندا۔ ایہہ جی مسئلہ، تہاڈے ہتھ دیاں لکیراں دس رہیاں، حال دلیل چمن چمن، میرے دل کی بات پتہ ہے۔ ہاں۔ توں جیہدے نال وی بھلا کیتا، اوہنے تیرے نال برا ای کیتا۔ ہاں، ہاں، انج ای بابا جی۔ جے اوہ برا نہ کرن تے تسی سالیو کھاؤ کتھوں؟ ایہہ اسی نا، میں اک سماجی کارکن وی آں، ہمدردی وی میرے دل چ آ۔ ایہہ جدوں تسی کسے دا بھلا کردے او، ہاں جی۔ دل روح راضی ہو جاندا۔ ایسے ہی ہے۔ اوہ جدوں اگلا بندہ برا کردا، ہاں۔ اودوں ساہاں دی کیفیت چ کوئی چینجنگ آؤندی اے یا نہیں؟ اپنے ذہن صحیح کرو۔ آندی اے، آندی اے، آندی اے۔ یعنی آہ ہن اسی ساہ لے رہے نا۔ ہاں۔ نہ، ایہہ جیہڑا ایہدی کیفیت چینج ہوندی اے اس طرح۔ ہاں۔ ایسے۔ ہاں جی، ہاں جی، سیم اس طرح ہی۔ جی ہاں بابا۔ آ بابا، تیری گل توں مینوں یقین ہو گیا کہ توں وی دھیاں بھیناں والا ای یار۔ اور بڑا تجربہ ہے بابا تیرا یار، کیا بات ہے۔ واہ واہ بابا جی، پرفیکٹ ہو۔ مینٹلی اپروچ تیری وی دسدی اے، دروازے تہاڈے تے وی چسکا پوائنٹ ای لکھیا اے۔ او میری دکانداری دا مسئلہ تینوں اپنے کھیکھن سجھدے آ۔ بابا جی۔ جی، جی۔ میرے سجے ہتھ چ خارش ہو رہی ہے۔ حال دلیل چمن چمن، میرے دل کی بات بتائے۔ کڑیے، تیرے کول پیسہ آؤن والا۔ سچی؟ ہاں جی۔ میرے کھبے چ وی ہو رہی ہے۔ جان والا۔ ہیں؟ آیا تے ہے نہیں۔ ایہنوں کہندے جان آؤن۔ میرے سجے پیر چ وی خارش ہے۔ کڑیے، تینوں سفر پین والا۔ میرے کھبے پیر چ وی ہے۔ تینوں کوئی بندہ پین والا۔ بابا جی، میرے لک چ وی خارش ہے۔ او بڑ گئے بھین دے، توں ایتھے عمل لائی اے۔ ہاں؟ جا کسے خارش والے ڈاکٹر کول۔ سالی آ گئی کھرک دی ماری۔ میرا خیال اوہنوں نا، کھرکیلی عورت۔ اوہنوں کھرک پئی تے کتے نا گندے نالے چ نہان آئی سی۔ تہاڈے علاقیاں چ گندے نالے ہون گے، اوہناں نوں پتہ ہی اے، ماسکو والی سائیڈ تے ایسا مسئلہ ہی نہیں۔ پتہ نہیں کی ہویا ساڈے کاروبار نوں، دل لگا تہاڈا؟ آ گئے بابا جی، آ گئے آ۔ بابا جی۔ اوہ اوتھے بیٹھی نوں بو آئی، میں کہیا بابا جی آ گئے آ۔ میں کہیا اوہ فیر دور بیٹھی اے۔ میں کتے ہوا ای ایدھر نہیں سی، اگے دی اینے دناں دی کتے آئی۔ صدقے قربان جاواں، بابے دے دربار تے لعنت پاواں۔ بابا جی۔ بابا جی، ویسے تہاڈا بندا تے نہیں، فیر وی سلام علیکم ہے۔ او تسی مسلمان نہیں؟ بابا جی، آپس دی گل آ، تویت دھاگا کرن لگ پئے او، پہلے سنتاں تے کرا لینیاں سی۔ پر خیر، ایہناں دا بہتا چلدا وا۔ اچھا بابا جی، رولا پتہ کی اے؟ مسئلہ ساڈے نال بڑے دناں دا چلن ڈیا۔ کی؟ ساڈا نا کم بند ہویا تے ساڈی کم والی لکیر ویکھ کے دسو وچ کی مسئلہ آ رہیا۔ تے جیہڑے آ اک واری بھائی دی سفارش تے فیر دسو تسی کی رولا سی۔ تے جیہڑا وی تسی منتر کرنا وا نا، جیہڑا وی منتر کرنا وا، ہاں۔ اوہ کم والی لکیر دے اتے منہ رکھ کے اندر تک۔ دُدھ مکھناں دی پلی۔ ہاں۔ ایہہ دُدھ مکھناں دیاں پلیاں، سانوں لگدا پکوڑیاں والا تیل لڑ گیا کتے۔ گانے ہن آیا۔ پکوڑیاں والا نہیں لڑیا، جیہڑا توں تلی تے پا کے سائیڈ تے ہوندا، تینوں اوہ لڑیا۔ جی، تسی کون؟ وعلیکم السلام۔ جی، میں دھماکہ چینل کی طرف سے آئی ہوں۔ اج کوئی دھماکہ کرو گے؟ دیکھیے، ہمیں اج ایہناں کول دھماکہ ہونا چاہیدا۔ دیکھیے، تہاڈا کم ہی دھماکے والا۔ دیکھیے، میری بات سنیں، ہم نے سنا ہے کہ آپ نے ایٹ اے ٹائم دو لڑکیوں سے شادی کی ہے۔ ہاں جی، ہاں جی۔ اور یہ پاکستان میں اپنی ہی نوعیت کا ایک واقعہ، تو ہم جاننا چاہیں گے کہ آپ کیسے مینج کریں گے؟ آپ نے دو لڑکیوں سے ایک ہی وقت میں شادی کی۔ ہاں جی، ایہنے کی؟ ایہہ چشمِ بد رو۔ اچھا، یہ دولہا ہے؟ ہاں جی، میں جی لاڑا۔ سلمان بھائی، چک لو تسی۔ اچھا، ہاں جی۔ تو آپ دولہے ہیں۔ ہاں، بس ایہہ تاں نہیں، میں 2 کو مہینے بعد جدوں دوائی دا اثر ختم ہونا نا، فیر میں تہانوں دساں گا وی کداں دی گزرن ڈئی میری۔ کیا مطلب؟ اجے تک تاں میں دوویں ٹنگی آں۔ آپ ڈاکٹر نے سجیسٹ کیا ہے کہ آپ دو شادیاں کریں؟ نہیں، نہیں، شادیاں میں ڈاکٹر نہیں، میرے ولدیت نیں نا، جیہڑی میری ولدیت، ایہہ نہیں صحیح ہے۔ ہاں، میں تے ایہدے گھر پیدائش پا کے یقین کرو پچھتا رہیا۔ ہاں جی، صحیح کہہ رہے جی، ایہدا ڈی این اے کرایا جی، ولدیت چ دھرنا نکلیا جی۔ دیکھیے، آپ ذرا تھوڑا سائیڈ پہ۔ جی، جی، جی۔ بھابھی۔ جی، جی۔ ان کو میرے آفس میں بھیجو۔ ایدھر آ جاؤ۔ ساڈا آفس آ نا، پرسوں دا ہٹ گئے افسر۔ ایکسکیوز می، ان کا آفس کہاں پر ہے؟ اوہ ایتھے پچھے احاطے چ پلاسٹک دیاں بوتلاں سٹیاں، اوہنوں آفس۔ نہیں جی، ایہناں دا لاری اڈے آ جی، ایتکی 1.5 لکھ ٹھیکے تے لیا۔ ایڈا کمزور اے، ایہدے تے لعنت۔ 50 والا شوارما موڈھے تے چک کے لے جا رہیا۔ میں کمزور نہیں سی ہونا، تہاڈا گھر لاگے پیندا سی۔ انگلینڈ۔ اچھا۔ ایہہ تے ایہہ واحد منہ اے، یقین کرو، ایہدا پرلے دا ایڈا کمزور اے تے کوئی لکھ دی لعنت نہیں پاؤندا۔ کیوں؟ 200-300 دی پاؤندا صرف۔ یار، لکھ دی پوری نہیں آؤندی۔ لیکن میری بات سنیں، مجھے پہلے یہ بتائیں کہ آپ کو بہن دی کس نے ہے؟ آہ دیکھو جی، ایدھر آؤ بھیناں والیو، ایدھر آؤ۔ او بھیناں والیا، جیویں بھیناں۔ منگل پانڈے دی لڑی چوں آ میں۔ ایہہ ہن میں لڑی تیری توڑنی آ۔ ہن تیری سمجھ لے وی جنگل پانڈے والوں شروع ہو جانی۔ ماشاءاللہ، آپ جتنے پیارے ہیں، میں نے سنا ہے آپ کی سسٹر کو آ تہانوں پیارا نا، تہانوں پیارا۔ میں کیا کہوں، دل تو نہیں نا توڑنا کسی کا۔ کی شراب پیتی؟ پیسے نہیں کرتی۔ حبشیاں دی فلماں ویہندی اے اگلی۔ میری بات تو سن لیں، میرا مطلب ہے کہ آپ کی بہن کا رنگ اتنا وائٹ ہے، آپ نے اتنا کالا کیسے کر لیا اپنا؟ ایکچولی میری ممی کو نا کراس پڑ گیا تھا۔ کراس پڑ گیا تھا؟ آ پہلے دن مینوں کراس پے گیا، اگلے دن بھائی اسحاق پے گیا، اگلے دن بھائی مشتاق پے گیا۔ ایہدے اگوں نوں شرم آئی، اٹھ کے نال دے کمرے چ پے گیا۔ اگوں 9 مہینے لنگھے تے ایہہ کنجر اوہناں دے وس پے گیا۔ تے تیری امی نوں کراس پے گیا؟ جی۔ تیری امی آ کہ خانیوال آ؟ او یار، ایہنے کالا نہیں سی ہونا، ایہدی ماں ڈھڈ چ میل رکھدی سی۔ ایدھر تے ماں نے جومس نہ جمیا نے۔ ہاں یار، تھوڑا جیہا۔ ایہہ مینوں پتا کالا کیویں ہویا۔ توں چپ کر، تیرا بڑا مدھی سوگی ورگا منہ آ۔ اچھا، میری بات سنیں، آپ یہ بتائیں کہ آپ نے ان کو اپنی بہن کیوں دی؟ Actually, she was totally out of control. What do you mean? What do you want to say? According to my knowledge, she was a corrupt. I told my father, "Papa, she's going the wrong way." Papa said to me, "If she would be pregnant, ایہنوں ویاہ دیو۔" چڑھ گئی انگلش مسلیاں دے ہتھ۔ You're talking about your sister. مسلی۔ یہ مسلی چنگڑ۔ مسلی چنگڑ کے یہ کوئی ذات نہیں، یہ ایک برانڈ کا نام ہے۔ اس برانڈ دے وچ کتا رکھنا بہت ضروری اے۔ کیسے، کیسے؟ اس برانڈ چ کتا وی ہوندا وا تے سالن چار پنج رنگ دے ہوندے نیں۔ اس برانڈ چ چیزاں ضروری نیں۔ ایہہ نال ہون گیاں تے برانڈ آ۔ نہیں، یہ مسلی چنگڑ کیسے برانڈ ہو سکتا ہے؟ بڑی میل آ وی تیرے کن چ، بڑی میل۔ ویسے اوئے، اوہدے کن دے میل دی پریشانی پئی آ تے دل چ میل آ تے چپ کر کھلوتا ای۔ You are so cute. Thank you so much. Can I say something to you? ایہہ کڑیاں نال انگریزی بولدا، ماں نوں ڈینگی ہویا، ہسپتال نہیں جا رہیا۔ یار، توں یار، انگلش بول۔ یار، گل کرن دے، انگلش بولن دے۔ گل کر یار، گل کر، ساڈے نال کر۔ چل یار، بولو، بولو، بھیناں والیا۔ لے، لے، لے۔ اوئے، آہ کڑی نوں پھڑا دے، ایہو جیہا میں تینوں دے دینا۔ اپنے ایمان نال دس، کیندا لگ رہیا؟ تیرا ہی لگ رہیا۔ جے تیرا وا تے تیرے منہ دے لاگے آ کداں گیا؟ ایہہ میرا وا۔ فلیکسیبلٹی۔ تیرا مسٹرڈ ہے، میرا کالا ہے۔ اوئے، تیرا وا۔ آپ لوگ بھی اینکر ہیں، آپ کے پاس کس طرح کے مائکس ہیں؟ آپ لڑ رہے ہیں آپس میں۔ Can I say something? Sure, why not? If you don't mind, then I will say, okay? Of course. Would you like the juicing the mangoes? How dare you? How can you say that? Mangoes are different. Some biggest. What do you mean by juicing the mango? اوہ سمجھ گئے نیں، ایڈے چوتھی چ نہیں پڑھدے اسی۔ یار، جنہاں Biggest mango, just like nipples اوپر سے۔ آہو۔ مینگو دے اتے بڑے نہیں ہوندے۔ کیہڑے، کیہڑے؟ ایڈے نہیں ہوندے جیہڑے توں سمجھاؤن ڈیا۔ اوہ باہر وی ماڑا جیہا کلے دند دے نال اوہدی دندی وڈھی جاندی۔ آپ مجھے I love you کہہ سکتی ہیں کہ نہیں؟ Excuse me, I'm not mad. Come on, baby, take a risk. Strawberry flavor, chocolatey flavor, and you will say, "Come on, Kalu, come on." Say me I love you. Kalu, come in. Kalu, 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 Kalu. Come in. ایہہ لفظ تیری امی وی کہندی، میری اکھ وی۔ اچھا۔ بھائی جی۔ ہاں جی۔ سیفران پیہ کے پاؤ، تہانوں ریشہ لگن ڈیا۔ Baby, I love you. Baby. Why? کہہ دے۔ I'm mad, I can't. تینوں تیری ماں دا واسطہ کہہ دے۔ جے تینوں آئی لو you کہہ دے تے ساڈی جان چھڈ دیں گا؟ ہاں۔ چل ٹھیک، کہہ دے بئی۔ کہہ دے، کہہ دے کی ہو؟ ایہدے مونہہ زکوٰۃ نہیں دیندی ہوندی کدی۔ بندہ صدقہ سمجھ کے کہہ دیندا۔ میڈم ویکھو، غریب بندہ ہے، کہہ دو، ایہدے مونہہ نوں کہہ دو، ایہنے کوڑا چکن جانا فیر۔ مطلب، وہ میرا کیا لگتا ہے جو میں اس کے منہ کو کہہ دوں؟ زہر تو نہ کہنا۔ ایہہ فلماں والا کالا نہیں، ایہہ کوڑے والا کالا آ، نہ کہنا۔ کہہ دے آپ آئی لو you. چلو، ماں کا واسطہ دیا تو چلو کہہ دیتے ہیں۔ ہاں، جے ایداں نہ کرو، فیر مڑ کے کسے نے دادی دا دے کے مکمل ہی۔ گل نہ بنن دینا، ہیں؟ ایہہ اس قوم دی گل ہے، اک وچارے دی بنن نہیں لگی، پچھوں چنگی آؤندے، چنگی آؤندے۔ ایں لگنا جی اوہ تے کاربن پیپر پیا۔ بعد میں تم دادی کا واسطہ دے۔ نہیں تو آپ کہہ دیں۔ میں نہیں، میں نہیں۔ دادی وی رگڑی جائے، اوہ کیہڑی پارلیمنٹ دی ممبر؟ میری دادی ہے، تمہاری نہیں۔ اوہدی دادی، نفیس دادی۔ میری دادی الزبتھ ٹیلر۔ ہاں، الزبتھ ٹیلر صرف کچھے سیندی ہے۔ ایہنے تن چار قوماں بدل لئیاں، پتہ نہیں ایہدی ماں دی منجی چ آ گیا۔ وہ ایک سیپریٹ ایشو ہے۔ نہاؤندے تاں تسی ہونے ہی آ۔ بھورا تیل پا لیا کرو۔ اوہنوں خورے تکلیف ہوندی ہے، تیل وی لوائی جاندا۔ کہہ دیں آپ مجھے I love you. اچھا، okay, okay, I love you. اس 2 ٹکے کی لڑکی کی خاطر آپ مجھے 50 ملین دے رہے ہیں۔ مٹھو سے بولو ایک دفعہ پھر۔ کیوں بولوں میں؟ مٹھو سے بولو، ڈرامے کے پیسے لیتی ہے۔ ڈرامے کے پیسے لے کے کیا کیا کرنا پڑتا ہے۔ چلو۔ دیکھیں، یہ سارا کچھ ہوتا ہے۔ مٹھو مٹھو کہہ کے سانوں ساریاں نوں مٹھو بنا رہیا، تہانوں پتا۔ ڈرامے کے پیسے لے کے، ہم تو نہیں بن رہے۔ ڈرامے کے پیسے لے کے پتہ نہیں کیا کیا کرنا پڑتا ہے۔ کیوں بھائی؟ اوداں پھڑو، جو مرضی کرو۔ کہہ دے۔ کرنا پڑتا ہے، آفرین ہے، تمہاری بہن نہیں ہے۔ اوئے، پروین دی گل ہو رہی۔ اچھا۔ اچھا، نگہت تو چھوٹی۔ او توں میرے کن ویکھ، چھڈ ساریاں۔ آپ مجھے دوبارہ، جی، اچھا۔ دوبارہ کہیں I love you. I love you. نہیں، ٹکا کے ذرا، بولی ڈھلی چھڈ کے، تھلویں ڈھلی، زبان ذرا تالو نال چپک کے۔ اوئے، ایہنوں ایہدی بولی ڈھلی ہون نوں ٹائم لگ جانا، اندر دو ڈھلیاں ہوئیاں پئیاں۔ او یار، تیریاں واقف وی آ، تینوں صحیح دسن گی۔ توں بڑوئیا ہو کے یار، کیہو جیہی گلاں کر۔ او کنجرا، اندر آ کے تے کپڑا ہی پایا، سٹارٹ ہی چھڈ آیا اوہنے۔ کوئی نہیں، میں ہنے تہاڈیاں گلاں توں فارغ ہو کے فیر میں سفیدی کرن لگ جانی جا کے۔ کنجر، کنجر کہن لگ پیندے یار۔ ہاں۔ کنجر بھی کوئی ذات نہیں، یہ کیفیت کا نام ہے۔ نہیں، کیفیت کا نام بھی نہیں۔ یہ فیلنگ ہوتی ہے، اس کے لیے کوئی ڈاکومنٹس نہیں لینے پڑتے۔ بس فیر ویرے، تینوں ہی ہون ڈئی آ، سانوں کیوں نہیں ہون ڈئی؟ ہاں، ہمیں تو نہیں لگ رہا۔ یار، آپ پچھ لا یار، آپ میرے کن چ آپ پچھ لا۔ کی آ؟ کہندا نیلے تھوتے نال قبر لتھ جاندی۔ اچھا، چلو۔ اچھا، چلو، I love you. کیا؟ I love you. ارے جاؤ! تمہارے نصیب میں ملک ریاض۔ ہاں جی، ہیگا ملک ریاض ہی ہے۔ اوہ کون کڈھدا ایہہ سارا جیباں کڈھدا۔ توں ملک ریاض نہیں، توں اوہدے دسترخوان تے روٹی کھانا ویرے۔ آپ کھانا، نالے بھین بھراواں نال کھوانا۔ ایڈے سوہنے چنے ہوندے۔ اچھا، ایسا کرو کہ نا، شادی والا گھر ہے۔ یہ تو دیکھیں۔ ہاں۔ موٹر سائیکل تے جا رہے، ہیلمٹ پایا بھل گیا تے وچ ہی تھکدا سی۔ اچھا، تینوں کداں پتا لگیا بئی ایہنے وچ تھکتا؟ اوہنے کیہڑا ماریا جی؟ نہیں، جدوں ایہنے وچ تھکیا، تینوں پتا نہ لگیا؟ نہیں، جے تینوں جے پتا بئی وچ تھکن لگا تے ماڑا پرے اُرے ہو جا۔ ایہہ کوئی وچ تھکاؤنا ضروری؟ تینوں پتا وی ہووے نسوار کھاندا، تینوں جراثیم چڑھ جان، کون ذمہ دار؟ اوہ جگت کیتی ہے۔ نہیں، جگت ہو گئی، چلو من لئی جگت، لیکن وچ کداں تھک دتا اوہنے؟ ایہہ ڈسپلن ہوندا، کوئی پتا ہوندا، توں روز دا کاروبار کرن والا نہیں۔ مینوں پتا ایہنوں کیویں پتا لگا وچ تھکتا۔ کیویں پتا لگا؟ او میں روٹی کھادی سی، تھک کتے مرچاں دا سی۔ او ایہنوں تاں محسوس ہویا اے۔ تاں ہی سالا اک لت نال سائیکل چلا کے لے کے آیا۔ میں تے حیران آں، جیہڑے پچا نہیں سکدے، تسی کھاندے کیوں؟ او کی ہویا؟ چبلے جان کی۔ اپنی پئی۔ ہاں۔ ایہدے سامنے ڈرون کیمرہ آیا تے اوہنوں ڈر کے بھورے پاؤن لگ پیا۔ تے آپ لاری اڈے باتھ روم چ گیا تے اوہنوں جان لگا پیسے پھڑائی جاوے۔ اوہ کہندا، "توں واپسی تے دے دئیں۔" کہندا، "نہیں، واپسی تے میرے کول خرچے جانے۔" بئی توں تے ماما جنرل سٹور چ گیا۔ آہ دیکھ، ایڈا ماڑا، ایڈا ماڑا ایہہ۔ ایہنے 125 دی کک ماری، تن تے لبھا ای نئیں، اتے نکل گیا۔ اتوں دی گھم کے اگے ڈگ گیا۔ پہلی واری شاورما لیا تے پتہ نئیں لگا تے چوپن ای لگ پیا۔ آہ تاں ہن فیر صحت بن گئی ایہدی۔ ایہدی؟ جدوں جمیا تے بہت ای ماڑا سیگا۔ ایہدے ختنے کرن والے آئے، ایہدی دھون لاہن لگے سی۔ اوہ تے ایہہ رویا تے اوہناں نوں پتہ لگا، ایدھروں نئیں لاہنا، ایدھروں لاہنا۔ او جدھروں مرضی لاہ لا، توں کھانا تے قیمہ ای اے۔ اینا کو تے لتھ دا قیمہ کھانا۔ اوہنوں تسی کمزور نہ، شکاری اے بڑا وڈا۔ آہ تانگیا لے کے نا ایہنے چڑیاں پھڑیاں، چار پنج چڑیاں وچ آئیاں۔ ہتھ پا کے چڑیاں نوں کڈھن لگا، اوہناں نے اندر کھچ کے تے اوہ جتیاں پھیریاں۔ ایہہ واحد بندہ جیہدے یقین کرو، ایہنے اپنا ایکسرے الٹراساؤنڈ کراؤنا ہووے نا، تے ڈاکٹر مشین نال نئیں کردا۔ ایہدے تے لک دے پچھے بلب لا کے رکھ کے بہہ کے رپورٹ بناؤندا ساری۔ نظر آ جاتا ہے سب۔ ڈاکٹر کول گیا خون دین، اوہنے انج سرنج لائی تے سرنج دے وچ ای چلا گیا۔ لے۔ ایڈا ماڑا وا۔ پیر نکلے نیں۔ کڈا کو ماڑا اے؟ ایہہ جدوں پیدا ہویا، ایہدی ماں نوں ایہنے 2 مہینے دا ہو کے آپ کہیا، "امی، میں تیرا واں۔" تینوں پتہ ای؟ ایڈا ماڑا نئیں ہیگا، ایداں دے نا ہسپتال دے وچ ڈاکٹر ہوندے ای۔ کی گل اے؟ 9 گھنٹے آپریشن توں لاؤن دے بعد اکو گل کہندے ہن، سوری۔ اپنے خاندان چ ٹارزن دے ناں توں مشہور اے۔ ایہہ اکلا ای 70 انچ اپ لا لیندا ہیگا۔ ایہنے وی کالا نئیں سی ہونا۔ ایہہ کیویں ہویا؟ ایہدی ماں کتے گئی ویسٹ انڈیز ٹیسٹ کھیڈن۔ اچھا۔ اوتھے ٹیسٹ تے ہویا نئیں، کتے کرس گیل آ کے ون ڈے کھیڈ گئے۔ جھوٹ، وہ تو ڈومیسٹک کھیلتی ہے۔ بھلے گلاں بنا۔ ابو کو انگلش میں کیا کہتے ہیں؟ ڈیڈی۔ کیا بات ہے بیٹا؟ بہت کیوٹ ہے آپ۔ بہت کیوٹ اے۔ گرمیاں دے وچ ایہدا ابا فوت ہو گیا تے لاش رات رکھنی پے گئی۔ اوہناں نے آلے دوالے برف لا کے پکھے لا تے سالے وچ 5 کلو امب رکھ دتے۔ سویرے سارے پروہنے روہن تے نالے امب چوپن، "او ساڈا ابا مر گیا، آ ساڈا ابا۔" اوہ کوئی کراچیوں مہمان آئے سی، اوہناں اگے امب کٹ کے رکھ دتے، اوہ کٹے امب کھا کے اردو چ افسوس کرن، "Oh my God, she's uncle کی ڈیتھ ہو گئی تھا۔" پرلے پاسے دادی بیٹھی سی، اوہنوں کسے نے اچاری امب دے دتا۔ اوہ اچاری امب پھڑ کے کہندی، "بابا نوں کسے نے اچاری دے دتا وا۔ بابا مر گیا، بابا آپ بولا نہیں ہوتا۔" تے جیہنے چوپنا، تے جیہنے چوپنا چھیتی کرو، میں ریڑھی اگے جانی۔ جہاز دے وچ، ہاں، اک بندے دے جہاز تے بہہ گئے تے رولا پا رہیا، میں باہر جانا۔ اوہنے کہیا، "جتھے تے توں بیٹھا ایہنے اندر جانا۔" ایہہ وی چبرجی جہاز چ بیٹھا۔ اچھا، توں وی لاہور جان ڈیا تے جہاز گراؤن والے جماعت اے۔ ہمسایاں دی موٹر چوری کر کے کہندا، "تاراں اندر کر لو۔" ایہنوں اک بندہ کہندا، "یار، جیہڑا جہازاں دا اڈا شہروں باہر کیوں ہوندا؟" کہندا، "ایس واسطے ہوندا کہ نان ٹکی والا نہ چڑھ جاوے۔" ایہناں نے اے سی لوایا، پورے ٹبر نوں پت نکل آئی۔ کیوں؟ سارے پٹھا چلا بیٹھے سن۔ ایہنوں کسے نے کہیا کھوتی ٹھنڈی ہوندی اے تے گھر دا اے سی وٹا کے اوتھے کھوتی لوا تی۔ فیر؟ کھوتی نے لت کیتی، ایہدے پیو نے کھپ پا تی۔ کی؟ اے سی بند کرو بھائی، برفباری سکڑن دیا۔ تے اوسے ای کھوتی دا بچہ جے۔ بھائی جان، تاں ہی۔ ہلو نا، ٹچ۔ دفعہ یار۔ لے اپنا کیمرہ کیمرہ نکلو۔ جہاں تیرے سپرسٹار دیسی کلاکار، جہاں تیرے سپرسٹار دیسی کلاکار، یار تیرا، نال ڈانس وی کرو نا۔ یار تیرے سپرسٹار دیسی کلاکار، یار تیرے سپرسٹار دیسی کلاکار، یار تیرے سپرسٹار دیسی کلاکار۔ میں ہاں پت جٹ دا مندا نہیں ہار، ایہدیاں نیں بھیناں چار سوہنیاں سٹار۔ ایہہ سیانا پت بھائی کردا نہیں ادھار، دنیا کی سوچے گی تیرے بارے، ایہہ کنجراں دا کم چھڈ دے، چھڈ دے۔ یار تیرا سپرسٹار دیسی کلاکار، یار تیرا سپرسٹار دیسی کلاکار۔ ایہہ تہانوں پتہ کون اے؟ کون اے؟ ایہہ نجات اللہ، میرے ڈیڈی جی۔ ایہہ کنجراں دا منڈا، گھر واڑ کے بندہ، ایہہ لت دا اے کنڈا۔ ویسے کتے ہور پھس گئی۔ ہن جے ملے تے میرے ولوں کہیں مینوں چھڈ دے۔ دیسی کلاکار، میرے نال نہ گل کر، میں تیری بھین دا یار۔ یار تیرا سپر سٹار دیسی کلاکار، یار تیرا سپر سٹار۔ تہانوں پتہ کون ہے؟ کون ہے؟ ایہہ۔ ایہدی امی نے میرے ابے نوں پھسایا، اوہناں دوواں نے رل کے ایہنوں بنایا۔ سپر سٹار دیسی کلاکار، یار تیرا سپر سٹار دیسی کلاکار۔ Put your hands with me like this song, but یار تیرا سپر سٹار دیسی کلاکار۔ باجی تیری، نکی تیری، وڈی تیری، ساریاں ملا تے کٹھیاں تیری۔ گل جیہڑی ایہنے کیتی ذرا سچی نہیں، گل جیہڑی ایہنے کیتی ذرا سچی نہیں۔ دس کیہڑا چوک جتھے امی تیری نچی نہیں پئی؟ Come on, come on, come on, like this song, but where are you? Here come. Yeah, yeah. This is a song for dedicating on his mother is a corrupt. Are you agree? Yeah, yeah. Put your finger up. Yeah, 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 yeah. اے شام بے بی، تیرے ہی نام بے بی، آ تجھے پیار کروں میں سرعام بے بی، انتظام بے بی، کر احترام بے بی، ارادے نیک میرے، نہ کوئی گندا کام بے بی، پیار عشق وار سرعام کروں، میں ہوں متاثر تجھ سے، آجا میری باہوں۔ او آ گئے جے سانوں آخری دم چ غلط مشورے دین۔ اوئے، آ گئی میری بندی۔ میڈم، تسی، وعلیکم السلام۔ جی، تسی؟ میں دھماکہ چینل کی طرف سے آئی ہوں۔ اچھا، اچھا، اچھا۔ اور مجھے یہ پوچھنا تھا کہ آپ نے اپنے بیٹے کی شادی ایٹ اے ٹائم دو خواتین سے کی ہے، تو آپ اس کو کس طرح بیان کریں گے، کیسے بتائیں گے، کیا ایکسپلین کرتے ہیں؟ اک منٹ سر، اک منٹ سر۔ ایہہ سونگ ہے تے لیا نوں پایا میں۔ میڈم، پتہ گل کی؟ ایہہ شادیاں اسلام چ چار شادیاں جائز، ایہہ کرنیاں چاہیدیاں۔ ساڈے نبی نے کہیا کہ شادیاں چار چار وی کرنیاں چاہیدیاں۔ جی۔ اس طرح غریب دی بیٹی گھر نہیں بیٹھی رہندی جہیز دے دکھوں، انسان بے راہ روی دا شکار نہیں ہوندا۔ اس لئی چار شادیاں کر کے معاشرے چ لوکاں لئی آسانیاں پیدا کرنیاں چاہیدیاں۔ واہ جی واہ، واہ جی، بہت اچھی بات ہے۔ بھائی، بڑا اچھا میسج ہے، واقعی چار شادیاں انسان نوں کرنیاں چاہیدیاں۔ ہاں۔ لیکن اگوں خاندان وی تاں دیکھنے چاہیدے آ۔ تے انی دیا مصر دا خاندان ای۔ میں فرعون دی نکی بھین سبوکا دا بچہ۔ تے ایہہ مفت چ مل جاندے نا مصری حسن۔ فرعون دی نکی بھین دا منڈا۔ توں وی اوسے دا ہی ایں۔ اوئے، آ جیہڑی شمر دی مالش کردی رہی۔ تاں ہی جدوں مینوں میریاں سالیاں ددھ پلاؤنیاں۔